اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدني علما سبحانك لا علم لنا اللهم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ثم أماته فأقبره اللہ پاک دی ہر قسم دی حمد و ثنا اس دی وڈیائی کبریائی اس دی وحدانیت جو خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، مربی بھی ہے کائنات دا۔
بے شمار انگنت لا تعداد درود و سلام ہون امام الانبیاء والی بطحا امام الحرمین امام القبلتین سید الثقلین جد الحسن والحسین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، انتہائی احترامہ دے لائق ماں، بہنوں، بیٹیوں، اس وقت جو میں قرآن مجید فرقان حمید دے اندروں ایک مقام، ایک گوشہ، ایک آیا مبارکہ مطہرہ تواڈے سامنے تلاوت کیتی ہے۔ یہ تریاں پارہ سورہ عبس وتولی۔ قرآن مجید فرقان حمید دے اس گوشے دے اندر اللہ پاک فرماندے نے کہ اے کائنات دے لوگو، اے انسانوں، اے مردوں، اے عورتوں، اسی صرف تانوں پیدا کر کے لا وارث نہیں چھڑ دیتا، بلکہ ثم اماتہ فاکبرہ، اسی تانوں موت بھی دیواں گے تے قبر بھی دیواں گے۔ یہ ہر بندہ جانتا ہے کہ ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے، لیکن موت آن چ بڑا فرق ہے۔ کوئی نیک لوگاں دی موت دا پیغام آندا ہے تے اللہ پاک دی رحمت آوازاں دیندی ہے، ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربکی راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ دی رحمت آپ آوازہ دیندی ہے کہ ہن تیرے گھر والے روندے نے تے انہاں نوں رون دے، انہاں دی پریشانی دا تو فکر نہ کر، تیرا رب تینوں کہہ رہا ہے تو خوشی نال جلدی آ جا، میں تیرا خالق تیرے نال راضی، تو میرے نال راضی، تے میری جنت دے اندر داخل ہو جا۔ اللہ سانوں انہاں خوش نصیب لوگاں دے اندر شامل فرما لوے۔ موت ہر بندہ سمجھدا آنی ہے، لیکن کدے غور نہیں کیتا اس بات تے کیویں آنی ہے، کتھے آنی ہے، کدوں آنی ہے، یہ کوئی پتہ نہیں۔ اللہ پاک نے نہ آن دا وقت کسے نو دسیا ہے تے نہ واپس بلان دا ٹائم کسے نو دسیا ہے۔ ایویں لوگ کملیاں گلاں کردے نے، دس دیندے نے، اللہ تو علاوہ بھی اج تک کوئی دس نہیں سکیا کہ کدوں انہیں آنا ہے تے کدوں انہیں جانا ہے، اور یہ نہیں پتا کہ انہیں کس سرزمین تے موت دا ذائقہ چکھنا ہے۔ قرآن مجید دی آیا مبارکہ ذرا سماعت فرماؤ، سورہ لقمان، فرمایا ان اللہ عندہ علم الساعہ وَيُنَزِّلُ الْغَيْثَ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ۔ اللہ پاک فرماندے نے کسے نو نہیں جے پتا قیامت کدوں آنی ہے۔ تو آٹے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جس دن بھی موت، جس دن قیامت آئے گی جمعے والا دن ہوئے گا، لیکن کیڑے سن دا جمعہ ہوئے گا، کیڑی تاریخ دا جمعہ ہوئے گا، اللہ تو علاوہ جاندا کوئی نہیں۔ اللہ دا چیلنج قیامت تک واسطے جڑے کہندے نا ٹونا لا کے دس چھڑ دے نے، پوچھ لیا جی کسے نو کہ دسو جی کوئی ڈیٹ شیٹ دا تانوں پتہ ہوئے۔ ان اللہ عنده علم الساعة وينزل الغيث
الغیث تے کسے نو اللہ فرماندے نے میرے تو علاوہ علم نہیں کہ میں آسمان تو بارش کدوں برسانی ہے ہون لوگ کہندے نے نہیں جی موسم والے دس دیندے نے 2-3 دن بارشاں نے کئی دفعہ دس دے بارشاں نے تے دھپاں لگیاں بھی ویکھیاں نے اللہ اکبر تے نالے دوسری گل لے وے ایک ہوندا ہے علم تے ایک ہوندا ہے علم غیب جیڑا کسی ذریعے نال حاصل کیتا جاوے اونوں علم کہندے نے تے جیڑا بغیر ذریعے تو حاصل کیتا جاوے اونوں غیب کہندے نے ان اللہ عنده علم الساعة وینزل الغیث اللہ فرماندے نے انسان نو میں نک دیتا وے وڈیرے بندے دا خوشبو سمیل نال دس دیندے نے کتے بارش ہو رہی ہے بارش دیاں خوشبوواں آن لگ جاندیاں نے مٹی تے بارش پوے تے مٹی دی سمیل اڑ جاندی ہے اللہ اکبر ایندا ذریعہ نک بن جاندا وے تے او جڑے موسم والے دس دینے او آلے تے مشینہ نال دس دینے جنتر منتر کر کے نہیں دس دے اللہ اکبر تے فرمایا جڑا کسی ذریعے نال دسیا جائے انہوں علم کہندے نے تے جڑا بغیر ذریعے تو دسیا جاوے انہوں غیب کہندے نے علم تا میں اپنے بندیاں نو بڑا بڑا عطا کیتا وے انہاں وائی جہاز بھی تیار کر دیتے یہ بھی علم ہی وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ اللہ فرماندے نے اے میرا چیلنج ہے لوگوں کسے نو نہیں پتا کہ ماں دے پیٹ دے اندر بیٹی ہے یا بیٹا لوگ اج کہندے نے نہیں جی مولوی جی بڑی جدت آ گئی ہے تسی پرانیاں گلاں پہ کر دے ہو بڑے بڑے گریجویٹ آ گئے نے بڑے پڑھے لکھے لوگ آ گئے نے دنیا چن تے پہنچ گئی ہے ہن تا دس دیندے نے بیٹی ہے یا بیٹا وے اللہ فرماندے نے کملے ہو گئے ہو اللہ اکبر جیڑا دس دینے وہ بھی میرے دسے ہوئے علم دے مطابق آلے دے ذریعے دس دینے تے ادوں دس دینے جدوں میں سارا کچھ تیار کر دینا وا ایڈا کو مائی دا لالے تے ادوں دس کے وکھاوے جدوں جے گوشت دا لوتھڑا ہوندا وے وہ تا فوٹو لے لینے نقل مار دینے وہ بھی آلے دے ذریعے مشین دے ذریعے میرے تیار کردہ دی اندہ نام غیب نہیں اندہ نام علم ہے وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ تے اے بھی کئی دفعہ غلط ہوندہ ویکھے آوے اللہ اکبر اگے فرمایا وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ او کائنات دے لوگوں کسے نو نہیں جے پتا کندی موت کس زمین تے آنی ہے تے کس دن آنی ہے نہ اس مقام دا پتا وے نہ اس دن دا پتا وے کیڑی سرزمین تے موت آنی ہے موت اچھی آوے تا چنگی گل ہے موت ہر کسے نو آندی ہے ہر بندے نہیں جانا میں ہر بندہ کہندا ہے تسی بھی کہندے ہو میں بھی کہنا وا لیکن کئی موتاں ایسیاں ہی ویکھے آوے سنیا میں لوگ گلاں کردے نے فلاں بندہ فوت ہو گیا ہے کہندے نے یار ہون جے ساڈے نال اوتھے مسجد دے اندر جمعہ پڑھ کے آیا ہوئے یہ کڈی چنگی گل ہے کہ مرن تو بعد بھی ہوتا چنگا ہی نام لیا گیا ہے موت آئیے دے نال چنگی گل چھڑ گیا وے لوگ کہندے نے ساڈے نال جمعہ پڑھیا سو ہون جے میرے نال بیٹھا ہویا سی جمعے تو بعد میرے نال گلاں کردا رہیا وے تے او بھی موت ہے نا جدو بابے کہندے نے ہون ساڈے وچوں حکا پیندا اٹھ کے گیا وے صبح بھی آن کے حکا پیندا رہیا ہے ایک کہندا میرے کول پھٹے تے بیٹھ کے جناب ہون جے سگرٹ منگی سو تے میں سگرٹ دتی ہے تے پوری سگرٹ
نہیں سو پیتی تے گھر رو چلا گیا وے ہون پہ ایتھے جاندا سی اللہ اکبر موت تو آ جانی ہے لیکن فرق بڑا وے موت آن تو بعد لوگ اچھے لفظاں دے نال یاد کرن اللہ اکبر پھر کامیابیاں نے جس کامیابی نو اللہ دے قرآن نے کیا کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَا أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ موت دا ذائقہ تا ہر جان نے چکھنا میں انما توفون اجورکم یوم القیامہ جڑی گل کرنے مر گیا وے تے جند چھٹ گئی ہے جے جند چھٹن والی گل ہووے تے پھر موت تو علاوہ چنگی شاید کوئی نہیں دی پتہ نہیں موت جان چھٹ گئی ہے یا اگے نالوں زیادہ عذاباں وچ پھس گئی ہے موت جدوں آندی ہے اللہ دی قسم میں اج پڑھ رہا سا جدوں موت دا جھٹکا لگدا ہے نا بندے دے جسم دے اندر بڑا خون ہوندا ہے ایک جھٹکے دے نال شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندے نے اللہ اکبر کہ انہاں نے اگے جناب حوالے دے کے لکھے آوے کہیں دینے ایک چٹکے نال سارے جسم دا خون سک جاندہ ہوئے اللہ اور ویکھے ایسی کئی دفعہ چنگے صحت مند نوجوان ہوندے نے ہاتھ پیر پیلے ہوئے اندے نومن لگے ہیں ادو خون کدھر ٹر جاندہ ہے سٹ سٹ بھی کونی لگی فرمایا موت دا چٹکا ایسا سخت ہے بندے دے جسم دے خون ساڑ کے رکھ دیندہ وے ہڈیاں تروڑ دیندہ ہے ایڈا سخت چٹکا وے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم تائندہ آپ نے آخری وقت دے اندر فرمایا زینا اللہم بالرفیق الاعلیٰ اللہ سونیاں رفاقت اعلیٰ عطا فرما دے تائیں نبی پاک فرما دے سنا لوگو اللہ کو لو دعا کریا کرو یا اللہ موت دیاں سختیاں تو محفوظ فرمائیں سارے عزیزو اقربا کول بیٹھے نے دعائیاں ساتھ چھٹ جاندیاں نے ڈاکٹر جواب دے دیندے نے حکیمہ دیاں دعائیاں فیل ہو جاندیاں نے رشتہ دار کول بیٹھے نے پتر رو رہنے بھائی رو رہنے لیکن اس دے باوجود اللہ اکبر و دنیا تو جان والا ایسی تکلیف دے اندر مبتلا ہوندا وے وہ اپنی تکلیف دس بھی نہیں سکدا کدے لتاں ہلاندا تے تڑفدا وے کدے ہاتھ ہلاندا وے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں موت دے وقت ایڈی پیاس لگ دیئے بندہ سمندر بھی پی لوے نافرمان بندے نو انی پیاس لگ دیئے سمندر بھی پی لئے تے پھر بھی نہیں بجھ دی اللہ انہا حلق خشک ہندہ ہے اللہم لا تجعلنا منہم آنی دا ہے دے اسی کہہ دینے آنی ہے بس اور اندے تو ذرا غور بھی کر آنی ہے دے ڈی سوکھی آنی ہے آنی کہہ کے اکے چلا گئے اندے تو غور ہی نہیں ہو کیتا آنی دا ہے دے نبیوں دے بھی آئی ولیوں دے بھی آئی ہاں موسیٰ علیہ السلام دے متعلق کہیں دینے ایک دن اللہ دا فرشتہ موسیٰ علیہ السلام کو لایا نہ کر وردیاں پوچھیا سو سدھا ڈریکٹ جا کے موسیٰ نبی نال گل کر کے کہندہ ہے اے اللہ دے نبی موسیٰ جی رب کو جانا چاندے ہو یا جے رہنا چاندے ہو وہ کہ لگے نہ پوچھیا سو نہ دسیا سو بندہ ہے مغال تھا موسیٰ علیہ السلام نے کہا ہے بندہ مونجی مدنی میں نے مذاق کرنا ہے کدھر آیا ہے بغیر دسیوں پوچھوں
آن کے منو پوچھن ڈے پیا کہ تسی جانا ہے کہ رہنا ہے. اللہ اکبر. بڑے جلالی پیغمبر سن. موسیٰ علیہ السلام نو غصہ آ گیا, جوڑ کے تھپڑ رسید کیتا. میں پڑھ رہا سا مفسرین نے لکھیا وے کہندے نے اوندا آنا اکھ دا باہر آ گیا, دوڑیا تے رب گل گیا. اللہ جی ایڈا ڈاڈا نبی تیرا وے, غصے وچ آ کے اے حال کر چھڑیا سو. آکھیا تو کلا کیوں گیا میں, نالے پہلے پوچھ کے پھر گھری وڑنا صحیح. نال ملک الموت نو جبریل لے کے جانا سی. اللہ اسرائیل نال ہوندا تے پھر گل ہور ہونی سی. اچھا اللہ نے اپنی قدرت کاملہ نال آنکھوں دی ٹھیک کر دیا کہ ہون جا تے اسرائیل نو بھی لے جا نال تے جا کے نا موسیٰ نبی نو میری طرفوں پیغام تے سنیا دے آجے, اسی تیرے اللہ دا پیغام لے کے آئے ہاں. دنیا تے رہنا چاہندے ہو تے رہ لو, کوئی گل نہیں, ہور رہ لو 4 دن. جانا چاہندے ہو تے آ جاؤ, جے رہنا چاہندے ہو تے پھر انج کرو, کسے بلد ٹگے دی کنڈ تے ہاتھ رکھ دے وہ یا ہاتھ پھیر دے وہ, جننے توڑے ہاتھ دے تھلے وال آنگے اللہ پاک کہندا ہے انی سونیاں تیری عمر ہور بدا دے مانگا. وال تو گنے جاندے بے شمار وال, بابا سارے سال لنگ جاندے. ساڑی تے ساری عمر نال ہی چوکھے سن ہوئی. ملک الموت بھی آیا وے تے آن کے عرض کر دینے اے اللہ دے نبی جی رب دی طرفوں پیغام لے کے آئے ہیں. اللہ فرماندے نے آنا چاہندے ہو تے آ جاؤ, جے ہور 4 دن رہنا چاہندے ہو تے رہ لو. انج کر کے بیل دی کنڈ تے ہاتھ رکھ دے وہ, ویڑے دی کنڈ تے ہاتھ رکھو, جننے ہاتھ تھلے وال آ جان گے انہیں سال توڑی زندگی بڑھا دیتی جاوے گی. موسیٰ علیہ السلام فرماندے نے تے اس تو بعد کی ہوئے گا, کہندے نے اس تو بعد پھر موت ہوئے گی. فرمایا جے پھر بھی موت ہی آنی ہے تے پھر ہونے ہی جانا چاہیے. اللہ ہونے ہی چلنے ہیں, کدے سوچیا نہیں پاجی جنی تسی کہندے تہاڈی اونی عمر جی 50-60 سال دے ہو گئے, اور 10 سال لا لو 20 سال لا 100 تو گا نہیں لنگ جانا. اوہ 105 سال دے ہو جو گے نہیں, اتنے تکر کے 60-65 تو اگا جاندی شے کونی تھی. اللہ اکبر 60-70 سال تو اگا اوکھا کم ہو جاندہ ہے. اور 100 سال دا بھی ہو جاوے پھر دا جانا ہی, تے پھر جو تو جائیں گا کیا تیری تیاری ہے وے. میں سمجھنا کہ میں ایس وقت جڑی سانو پوری قوم نو ضرورت ہے کہ میں سوچا کہ میرے تے آج موت آ جاوے تے کیا میں قبر دے اندر جان دے قابل ہے وہاں کہ منو کچھ بچ بچا ہو جائے گا کہ نہیں ہوئے گا, کلا بہ کے میں صلاح کر تیاری ہے وے. تو جے نہیں تو پھر چانس سے پیا جو نے سبحان اللہ تیری عقل تے قربان, تو چانس تے زندگی تباہ کر چڑی. چانس جتھو جس تو بعد موقع ہی نہیں ملنا آخری, اس تو بعد یہ نہیں کہ سپلی آ گئی تو پھر دوبارہ پھر پیپر دے لو, نا نا نا, اس تو بعد چانس نہیں ملنا. تے میں تے تسی جڑے شاہ اپنے آپ نو سمجھیا تے زندگیاں چانس تے دا تے لائیاں نے. اللہ اکبر, اللہ دے نبی, اللہ اکبر. حضرت موسیٰ علیہ السلام کیا پھر جے جانا ہے تو پھر ہونے ہی چلنے ہیں. تو مارے سے کر رہے ہیں کہ اللہ پاک دا یہ اٹل قانون ہے. تا اللہ نے قرآن سے کیا ہے کہ کل من علیہا فان
وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ کل نفس ذائقۃ الموت. حتیٰ کہ اللہ پاک فرماندے نے انک میت وانہم میتون ثم انکم یوم القیامت. اللہ اکبر اللہ اکبر. اللہ پاک نے فرمایا لوگو او ویلا ایک موت والا آن والا جن دی تانوں خبر کونی کس دن آنا میں تے کیڑی سرزمین تے آنا میں. اللہ نے نبی پاک نے دسیا وے حضور نے ارشاد فرمایا ہے ایس بندے نو جتھوں دی مٹی لگی ہوئے گی اوتھے ہی انہوں دفن کیتا جاوے گا اوتھے ہی ان دی قبر بن جاوے گی. تے موت دا ٹائم اللہ پاک نے ایک لکھیا ہویا وے لیکن دفن اوتھے ہوئے گا جتھے دے جسم دی مٹی جتھوں لئی گی ہوئے گی. اب ویکھے نہیں کئی بندے ساری زندگی کدے گزار دے نے بڑے بڑے امیر ترین بھی لیڈر بھی سیاستدان نے انہوں نے پھر جنازہ لاہور ہوئے گا تو انہوں نے بائی گاؤں ملتان تو اگے کو پنڈ ہوئے گا انہوں نے بائی گاؤں انہوں نے دفن کیتا جائے گا انہوں نے مٹی اتھوں دی دی. اللہ اکبر. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جتھوں دی مٹی ہوئے گی اتھے وہ دفن ہوئے گا. لیکن قربان جاواں کئی دنیا تو جاندے نے فوت ایتھے ہوندے نے دفن گھور دے ہو جاندے نے. قربان جاواں شہید ملتاں حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ دی عظمتاں تو دھماکہ لاہور دے اندر ہویا وے. اللہ فوت ریاض دے اندر ہوئے نے. اللہ پاک نے دفن ہون دی جگہ جنت البقیع دے اندر عطا کر دیتی. اللہ ان دی مٹی شہید ملت دی مدد اس جنت البقیع دی مٹی سی اللہ پاک نے اتھے قبول کر لیا وے. تے کئی دا ویکھیا وے ساڈا وزیر اعلیٰ پہلے ہوندے سن وزیر اعظم انہاں دا ابا مر گیا اتھے وے لیکن انہاں کیا جنازہ ایتھے کر لیا جے تے دفن رائے ونڈ کریا جے اس واسطے کہ مٹی ایتھوں دی لگی سی بندہ نہیں کچھ کردا اللہ سمانہ تو فیصلے کر دینے. وما تدری نفس بأی ارض تموت. کسے نو کوئی پتہ نہیں دا کیڑی زمین تے منو موت آنی ہے کس دن موت آنی ہے. اللہ اکبر اللہ اکبر. تے میرے بھائیہ میرے بزرگاں میری ماں بہنوں غور کرنے والی بات دے وے موت تو آ گئی جدوں موت آ جانی ہے تے پھر قرآن نے کی گیا فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ. اللہ قرآن دے الفاظ نے فَلَوْلَا إِذَا بَلَغَتِ الْحُلْقُومَ. جدوں حلق دے اندر سانپ پھس جاندا وے کولڑو وجنا شروع ہو جاندا ہے وَأَنْتُمْ حِينَئِذٍ تَنْظُرُونَ. جدوں ساڑے سارے عزیز و اقربا کول بیٹھے ہوندے نے موت والا پیغام آ جاندا وے نکے نکے بچے رو رہے ہوندے نے بچیاں چلا رہیاں ہوندیاں نے. اللہ اکبر اللہ اکبر. نکے نکے بچیاں نو بے سہارا ہونا پہ جاندا وے. اللہ دا قرآن کہہ رہا وے وَقِيلَ مَنْ رَاقَ وَظَنَّ أَنَّهُ الْفِرَاقَ. جدوں موت والا پیغام آندا وے وَقِيلَ مَنْ رَاقَ اینج لتاں مار دیاں ڈنگیاں لتاں رہ گئیاں نے تے کول بیٹھن والے ہوندیاں لتاں سدھیاں کر دیندے نے اینج پنڈلی نال پنڈلی جوڑ دیندے نے اوندے انگوٹھے پیراں دے بن دیندے نے. اللہ اکبر. وَقِيلَ مَنْ رَاقَ. اللہ
فرماندے نے اے انسانا جدوں تو زندہ سیں بڑے بڑے مار کے ماردا سیں بڑیاں بڑیاں بہادریاں کردا سیں اج تو اتنا کمزور ہو گیا میں اجے موت ہی آئی اگلا پینڈا ہور بڑا اوکھا وے اگے خالی موت آئی ہے تینوں اپنیاں لتاں سدھیاں کرنیاں دی طاقتاں مک گئیاں نے اے جو اتانوں ویندا رہ گیا روح لے کے گیا فرشتہ ان دے مگر ہی اکھاں تاڑے لگ گئیاں نے پھر اکھاں بند کرن دیاں طاقتاں مک گئیاں نے زبان نو ہلان دیاں طاقتاں مک گئیاں نے اللہ اکبر اللہ اکبر اللہ فرماندے نے ویکھنا تو اپنے آپ نو بڑا شاہ زور سمجھدا سیں بڑا وڈا حکمران سیں وزیر اعظم جناب صدر بنیا ہویا سیں تو چیف آف آرمی سٹاف سیں تو بڑا کچھ سیں بڑا جگیردار سیں اج تینوں موت دا پیغام ہی خالی ساڈا آیا وے تیریاں طاقتاں ہی ختم ہو گئیاں نے ہن اتنی طاقت نہیں کہ ایڈی دلیری کر کے اپنی اکھ بند کر کے وہا اللہ اکبر بندہ سوچتا ہی نہیں یار کدھر اکھ بند کرن دی طاقت مک گئی ہے پھر جدوں نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں میت نو غسل دے وہ نورام نال ہولے ہولے ان دے کپڑے اتاریا کرو تسی پولی جا بھی ہاتھ لاندے ہو انہوں تھوڑیاں نالوں زیادہ تکلیف ہوندی صحابہ کے دن نبی پاک نے فرمایا ان دا جسم اتنا ہمبیا پیا ہوندا ہے درداں تے تکلیفاں نال موت دی سختی دے جھٹکیاں دے نال آرام نال کپڑے اتارن والے اتار دے نے اگے آپے اپنے کپڑے اتاردا سی ہن اینوں کپڑے اتارن دیاں طاقتاں مک گئیاں نے اگلے چیر کے پھاڑ کے کپڑے اتار دیندے نے بالکل برانا ننگیاں کر کے اس پھٹے دے اوتے رکھ دیندے نے اللہ اکبر حضور نے فرمایا جیڑا بندہ غسل دے وے اپنا دے وے بہن پرا دے وے ماں پیو دے وے چاچے تائے دین اپنے غسل دین تے جیڑا بھی غسل دے وے اس مرن والے دا کوئی عیب ویکھن تے انہوں بندے تے پردہ پاون گے اللہ ان دی زندگی دے سارے گناہاں تے پردہ پا کے اللہ جنت عطا کر دے وے گا مرن والے دی زندگی دے کوئی ان دے جسم جے عیب ویکھیا کوئی وعدہ گھاٹا فرمایا دا پردے دا خیال رکھو جیڑا مرے ہوئے دے پر گناہاں دے پردہ پاوے گا اللہ پاک وہ پردہ پاؤن والے دے ان دے اپنے گناہاں دے پردہ فرما گے اللہ جنت دا داخلہ عطا فرما دے گا فرمایا پھر غسل آرام سکون نہ دیتا گیا وے اللہ اکبر غسل کرن دیاں طاقتاں مک گئیاں اگلیاں چار پائی تے پا دیتا وے تھوڑی دیر رکھیے پھر جلدی جلدی شروع ہو گئی ہے اللہ اکبر اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر ویکھیا جے نا ان دا نام ہی بدل جاندا وے پہلے ان دا نام چودھری صاحب سی میاں صاحب مولانا صاحب علامہ صاحب قاری صاحب کہندے سن ہون فوت ہو گیا وے میت بن گیا وے ہون لوگ کہندے نے جلدی کرو میت نو دیر ہو رہی ہے اللہ اکبر پھر جلدی نال کہندے نے قبر تیار ہو گئی ہے موسم بڑا خراب ہے جلدی کرو جننے وڈے یار ہوندے نے او جلدی بہتا کہندے نے ہائے اور جنہ یارانو یار ایتھے ہے ہی کونی ایویں کہندے نے تیرے نال مرانگے تیرے نال جیوانگے ایویں تا نہیں نا میاں صاحب کہندے ہیں اور جیڑے کہندے سی مرانگے نال تیرے اور جیڑے کہندے سی مرانگے نال تیرے آج نویں بازیاں ہاریاں نے جیڑے ترس دے سن تیری دید تائیں اور بند کیتیاں نویں باریاں نے
یہ چودھری صاحب دا انتظار کرتے رہندے سن کدوں آن گے میں کم میں آیا ہاں چودھری صاحب نو ملنا میں اج سارے کہندے نے جلدی کر دے وہ اللہ جو انہاں وی بازیاں ہاریاں نے تے کہندے نے ساری دنیا اے جھوٹی محمد بخشا اور سچیاں اللہ رسول دیاں یاریاں نے اے ساری دنیا بے وفائی اے ساری دنیا غداری جنہاں دی خاطر آخرت تباہ کر لے لگاویں میرا فلانے نال تعلق ہے میرا فلانے نال تعلق ہے میریاں باواں بڑیاں نے سارا کچھ تیرا مک جانا میں ایک وقت آنا میں اللہ اکبر تیرا کوئی بھی نہیں رہنا تینوں تیریاں لگ دیاں لانیاں نے پھڑ گئے تے قبر دے اندر رکھ دینا لیکن اللہ پاک میں پڑھ رہا سا اللہ انسان نو بنایا تے اللہ فرماتے نے میں آندیاں بھی بڑی عزت دیتی تے جاندیاں بھی جے یا مرضی بندہ ہوئے آندیاں کی منڈا جام پوے تے ہر کوئی آندا ہے انہاں دا بچ منڈا ویکھن جانا ہے بڑے شوق نال ویندے نے آندے نو بھی شوق نال ویکھیا جاندا ہے اللہ فرماتے نے اوے اج بھی تیری ٹور بنا دیتی ساری عمر میریاں نافرمانیاں کیتیاں اج میں لوکاں دے دلاں وچ تیری اج بھی یہ رغبت پا دیتی ہے اب فوت ہو گیا وے تیرے سجن بھی تیرا منہ ایک دفعہ ویکھن گے تیرے دشمن بھی ویکھن گے پھر تینوں عزت عطا کر دیتی ہر کوئی تیرا منہ ویکھدا ہے مرد بھی ویکھدے نے حالانکہ بیبیاں نو کہا کہ غیر محرم دا منہ بیبیاں نہ ویکھن تے غیر محرم بیبی دا منہ بندے نہ ویکھن لیکن پھر بھی بیبیاں بندے ویکھی جاتے اللہ اکبر فرمایا پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قبر دے اتے چلے گئے نا جدوں تے پہلا کیویں قبر جو مردہ دفن کرنا چاہیے میت نو ساری عمر ہو گئی کرنے ایک پاسے رکھنے چوکے دے وچ رکھ دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلے سر داخل کرنا میں پینداں والے جا کے پہلے سر داخل کرنا میں جدو انج کرو گے تے بالکل بڑا آرام نال تے سدھا تے سوکھا مردہ دفن ہوئے گا اللہ اکبر پھر فرمایا اور رکھ یاد قبر دیاں کندانوں اور رکھ یاد قبر دیاں کندانوں کر یاد کفن دیاں بندانوں اور چھڑ جانا زن فرزندانوں کہو لا الہ الا اللہ او ویلا آ جانا پھر تیرے تے جدوں مٹی پان دا ٹائم آ گیا اپنے بھی مٹی پا رہنے بغانے بھی مٹی پا رہنے بک بھر بھر کے مٹی پا رہنے اللہ اکبر دفن کر دیتا وے مولوی صاحب نے دعا کرا دیتی ہے اللہ اکبر تے او جڑے مٹی پان والے خوش نصیب نے جن نے جنازہ پڑھیا اللہ واسطے ساڈا تا اللہ واسطے معذرت نال کام ہی کونی رہا ہن ساڑیاں تاں پاجیاں نے ساڑے تاں نیوندرے نے جا کے حاضری لوانی ہے واقف ہے تعلق والا ہے رشتہ دار ہے انہوں جا کے ملنا تے اپنا منہ وکھانا میں تیرے ابے مرے تے آیا ہاں میرے مرے تے آ جاویں دھیان نال تے غصہ نہ کریں ساڈے تے سارے خانہ ہی خراب ہویا پیا وے کدے زندگی چ اے جنازہ دس تو راہ پیا گزردا ہوویں تے کسے دا کوئی جنازہ ہووے اللہ دی قسم ہے زندگی چ ایک دفعہ انج دا پڑھ دیویں گا اللہ تینوں جنت عطا کر دے گا راہ لنگ دینا تیرا اندنا کو تعلق نہ واسطہ تو جنازہ سمجھ کے مسلمان بھائی دا بڑے ہی دیندہ نہ ہی جنازہ تو دا جنازے دے بھی حلیے ہی بدل چھڑے نے فوتگیاں دے حلیے بدل گئے نے روٹی چنگی تو چنگی پکاندے نے کہندے نے چودھری والا بابا مریا کوئی کھا کے دے نہ کھیا آگے کہ لہر نے ٹکر نہیں چنگا دیتا اللہ انتہا درجے دی تبدیلی اللہ اکبر تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب مٹی جنازہ پڑھو ایک کود پہاڑ دا
اللہ پاک ثواب عطا کرتے ہیں مسلمان بھائی دا جنازہ پڑھے اللہ دی رضا واسطے۔ احد پہاڑ کڈا کو بلا کھوکھر والی مسجد جڈا احد پہاڑ 13 کلومیٹر اینوں تے 14-15 کلومیٹر اینوں اللہ تے اونچائی دا پتہ ہی کوئی نہیں۔ احد پہاڑ جنہ اللہ پاک اجر و ثواب عطا کر دینے اللہ دی رضا واسطے کسے بھائی دا جنازہ پڑھ دے وے اللہ اکبر۔ پھر فرمایا جڑا مٹی پا دے انہوں 2 احد پہاڑ دے ثواب اللہ عطا کرے۔ میں آج ایک اور پہ گل پڑھتا تھا کہ قیامت والے دن ایک بندہ بڑا پریشان ہوئے گا، اتنا پریشان ہوئے گا کہ اندر کول نیکی کو نہیں ہوئے گی، نسے گا بھجے گا، کی کراں کدھر نو جاں، دوڑا لا رہا ہے۔ عزیزو اقربا 11 بیلیاں سارے نو ترلا ماردا ہے یار کو مینوں کو نیکی دے دیو تے سارے آندے نے پراں اے پراں میں نہیں کہندا قرآن دے الفاظ نے یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ لکل امرئ منہم یومئذ شان یغنیہ۔ سارے عزیزی سارے رشتہ دار اولاداں بھین برا کہن گے نا بھئی نا آپو اپنی پئی ہوئی ایسی تیرے کچھ نہیں کم آ سکتے، لا جواب ہو کے پریشان ہوئے گا۔ اللہ پھر فرمان گے او میرے بندیا کیوں پریشان ہے، تیری ایک نیکی میں سنبھال کے رکھی ہوئی ہے۔ آئے ہائے یا اللہ او کیڑی نیکی؟ فرمایا تیری ایک مٹھ مٹی دی میں رکھی ہوئی ہے، آ جاؤ ادھر تلن لگے نے او فرشتے ہو مٹی دی مٹھ پکڑ لو، ایک پلڑے وچ مٹی دی مٹھ رکھ دے وہ دوسرے پلڑے دے اندر دے سارے گناہ رکھتے وہ۔ اللہ فرمان دینے وہ ایک مٹی دی مٹھ وزنی ہو جائے گی، ان دی گناہ ہلکے ہو جان گے، اللہ پاک انہوں اس دا بدلہ جنت عطا کر دیں گے۔ یا اللہ مٹی دی مٹھ کیڑی سی؟ فرمایا جڑی میری رضا دی خاطر ہو قبر تے جا کے ایک مٹی مٹھ پائی سہی۔ اللہ اکبر اللہ اکبر۔ میں جب پڑھتا سا نبی پاک نے فرمایا جڑا بندہ کسے دی قبر تیار کردا ہے اللہ پاک اندے 40 سال دے گناہ معاف فرما دیندے نے۔ میں پھر ناصر مجاہد دا پھر بخشیا ہی جائے گا جی اور کوئی نہ کوئی وعدہ کاٹا کرے، یہ بہت بڑا عمل ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بڑا عمل ہے جڑا مسلمان بھائی دی قبر کٹنا تے محبت نال کٹنا تے اللہ دی رضا واسطے کٹنا۔ اللہ فرمایا جڑا ایک مٹی دی مٹھ نال اللہ پاک جنت عطا کر دے ایڈا رحیم، اور فرمایا جدو رکھ کے واپس آ گئے تے پھر آن والے آ گئے نے جنہ آگے پوچھنا ہے آ جڑا سی کہنے نا مر گیا بیچارہ چھٹ گیا دکھاں تو آگے پھسدا ہی پیا ادو بہتا اے تا ککھ کنڈا بھی نہیں ان دے مقابلے چ جنوں تو بڑے وڈے دکھ سمجھی پھرنا ہے۔ ہن سانوں سارے بھی وڈے لگدے نے لیکن اللہ دی قسم ان دے اشرے اشیر بھی نہیں، ساری دنیا دا سب تو وڈا دکھی بندہ ہوئے لیکن اتھوں دا نکا جا دکھ ان سارے دکھاں نالوں پارا جے۔ قرآن نے جو کہ لا یعذب عذابہ احد ولا یوثق وثاقہ احد، اللہ دے عذاب وغیرہ کسے دا عذاب نہیں، اللہ دے قید وغیرہ کسے دی قید نہیں۔ وہ آن کے کہندے نے مر ربو کا، تیرا رب کون ہے؟ اٹھ اللہ دیا بندیا۔ کہ نبی پاک نے فرمایا جڑا نیک بندہ ہوئے ان دے التان گے بڑے خوبصورت لباس سے خوبصورت شکلاں والے فرشتے تے نافرمان واسطے وڈیاں دنداں والے انج نیلیاں اکھاں والے فرشتے خوفناک چہریاں والے آن گے تے خوش نصیب بندے نو نیک سالے آن کے بڑے آرام نہ رکھن گے اٹھ کے بیٹھاں بندے اللہ دیا اللہ اکبر تے مر ربو کا، تیرا رب کون ہے؟ او کہے گا ربی اللہ، میرا رب اللہ وے۔
من نبی ہوگا، تیرا نبی کون ہے؟ وہ کہے گا میرا نبی محمد صلی اللہ علیہ وسلم نے۔ ما دین ہوگا، تیرا دین کی ہے؟ تو وہ کہے گا میرا دین الاسلام، میرا دین اسلام ہے۔ وہ پوچھنے لگ پہ گا گلی اور گلی لگ جان گے، آکھن گے سارا کچھ سکھیا کتوں ہی، تینوں یاد کیویں ہویا وے؟ او بھائیو یاد کرن نال نہیں جے ہونا، مقدر چنگے ہوئے تے آپے یاد آ جاوے گا، مقدر ماڑے ہوئے تے یاد کیتا بھول جاوے گا۔ وہ پوچھن گے سارا کچھ کتوں یاد کیتا ہی؟ وہ کہندے تسی تاں کھلارا کھلار کے بہ گئے ہو گل دا، تے مینوں لگدا پیا کہ میری عصر دی نماز بھی جاندی ہے، انہوں انج محسوس ہوئے گا جویں عصر دی نماز دا ٹائم ضائع ہو رہا ہے، تو مینوں پھر نماز پڑھ لین دو، تہاڈیاں ایک کو دو گلاں دے جواب دیتے نے، ہن تسی لمیاں چھوریاں نے، ذرا ٹھہر جو، پھر پہلو میں نماز ادا کر لین دو تو پھر تہاڈے نال گل کر رہا۔ فرمایا ادو ہی کہن گے او نہ اسی ہن تیرے کولوں کوئی سوال کرنے آ، موجاں کر، جنت دے بستر آ جان گے، جنت دے دروازے کھل جان گے۔ ناصر مجاہد نے ایڈی کو بنائی سی، اندے وچ نہ بوا نہ باری نہ روشن دان نہ کو ہوا، کدے سوچیا کر، کدے غور کریا کر، کلا بہ کے میں بھی توں بھی، آ قبرستان تے آ موسم اج دا دن، اوتھے قبراں دے اندر کی حال، خالی کچھ نہ ہوئے، صرف اللہ زندہ کر کے بٹھا دے وے تے بندے دی کی حالت ہوئے گی؟ اے گل سوچ لو۔ نبی پاک ایک دفعہ نا قبرستان چوں گزرے، اللہ تے حضور دی نبی پاک سواری تے سن، درمیان جو رستہ سی، حضور ننگ رہے نے تے سواری اٹھنی نبی پاک دی اینا ترب کی صحابی کہندے نے قریب سی کہ نبی پاک نو زمین تے گرا دیندی، اسی دوڑے کے بھج کے اٹھنی نو پھڑیے کہ نبی پاک دی اٹھنی کی بھی کر دیے، اینو کی ہو گیا وے؟ دوڑ کے پکڑ لگے نے، اللہ اکبر اللہ اکبر، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دے نے او میرے صحابہ پریشان نہ ہو، کچھ نہیں ہویا۔ ایسے قبرستان دے اندر دو قبراں ایسیاں سن جنہاں دے کولوں میرا گزر ہویا ہے، انہاں نو مار پئی پیندی سی، انہاں دیاں چیخاں دی آواز میری اونٹنی نو آئی ہے تے اینا تربک گئی ہے، ڈر کے نس گئی ہے۔ حضور ایڈا وڈا قبرستان ہے، دوواں نے کوئی چوکھا گناہ کیتا ہے؟ اللہ اکبر۔ حضور نبی پاک فرماندے نے ہاں دو بندے نے، حضور کی گناہ کر دے سن؟ فرمایا ایک انہاں دے وچوں پیشاب دیاں چھٹاں دا پرہیز نہیں سی کردا، آ جڑے نہیں خاص کر ڈرائیور طبقہ ایتھوں دی نالا کھول کے چڑھیا سنے پیچھا کٹ کے تے گڈی دے ٹائر دے نال، اللہ دی سپورٹ تے سارا پیراں دے چھٹا پی رہیاں نے۔ فرمایا ایک او بندہ ہے جیڑا پیشاب دیاں چھٹاں دا پرہیز نہیں سی کردا۔ حضور دجا بندہ کون ہے؟ نبی پاک نے فرمایا دوسرا ہووے جیڑا اپنے مسلمان بھائی دیاں چگلیاں تے غیبتاں بڑے چسکے لے لے کردا سی، معاتا ہی پھڑی پھردا سی، ادھر لا ادھر لا ادھر لا ادھر لا، اینج جناب جوڑ توڑ دا بادشاہ بڑیا ہویا سی۔ اللہ اکبر۔ فرمایا انہاں واسطے نبی پاک نے ایک ہری ٹہنی لے کے اس قبر دے اندر گڑ دیتی ہے۔ حضور نے دعا فرمائے، اللہ پاک نے انہاں واسطے آسانیاں پیدا کر دیتی ہیں۔ اللہ فرمایا جانا تو سب نے، موت تو سب دے آنی ہے، لیکن مزہ تا ہے کہ موت آن تو بعد جو پیش آن والی باتاں نے کہ آن دی تیری میری تیاری ہے، مرن تو بعد کی معاملات میرے تیرے نال بننے نے۔ آئیے اس بات تے اگر غور کر لئیے کہ وقت تو سب تے آنا ہے، اللہ اس موت دیاں سختیاں تے موت دیاں اللہ پاک تکلیفاں دے اندر آسانیاں پیدا کر دے وے۔ اللہ پاک جنت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنت ادو ملنی جدو قبراں جو نکل کے اللہ نے حساب و کتاب لینا۔ فرمایا یہ جڑا ہوئے گا نا نیک بندہ،
انہوں اللہ دے فرشتے کہن گے اللہ بہ جا ہوں آرام نہ تو سو جا. اللہ فرمان گے جنت دے اندروں بستر لیاؤ، اینا والا کفن جڑا پنڈ والے پایا سی وہ نہیں، ودیا بستر تے پلنگ لا کے اس بندے نو سلا دے وہ تے جنت دے اندروں جنت دے دروازے جنت دیاں کھڑکیاں. کئی بندے انج کردے نے موریاں کہا دیاں. اللہ نے جو تو مہربانی جو کر دیتی ہے دروازے اللہ پھاڑ کے کھول دیندا ہوئے جنت دے دروازے کھل جان گے تے ہوندی جیڑی قبر انی کشادہ ہو جاوے گی. نبی پاک نے فرمایا 70 فٹ لمبی ہو جائے گی، 70 گز ادھر نو تے 70 گز ادھر نو دی قبر نو کشادہ کر دیتا جاوے. اللہ موجہ گھر کھلے ڈر لگا پھر انہیں دا سان گھٹ دا اللہ دی قسم ہے، انہیں دا جی ہے کس طرح بندہ جی سکتا ہے. خالی آ گرمی دے اندر او تا گرمی عذاب دی الگ ہے. بندہ تا اے گرمی باہر پھردا ہویا پکھیاں تھلے گرمی نہیں برداشت کردا، پھر ایسیاں دے انتظام کرتا ہے. تکلیف ہوندی سو تے ایسی آندا ہے پکھا چلاؤ، پکھے تو بعد آندا ایسی چلاؤ، پھر بھی تکلیف ہوندی سو. پھر اس تو وڈی تکلیف ہوندی سو جس دن 50,000 بل آ جاتا ہے، پھر ادو بھی زیادہ انہوں گرمی لگتی کہ اچھا 50,000 بل آ گیا. اب میں نے انتظامیہ کہہ رہی 50,000 بل آ گیا تو ذرا برائے مہربانی جیڑی گرائی والا معاملہ تھا تقریباً ختم ہی ہے، میں 5-7 ہزار والا کوئی کم نہیں. تو لہٰذا برائے مہربانی جمعے والے دن جڑے ساتھی گرائی جی تعاون کرتے ہیں جمعے والے دن تعاون کر دیا کرو، اللہ پاک قبول فرمائے. تو میں عرض یہ کر رہا ماں کہ سما ماتہ فاقبرا، اللہ فرماندے نے میں تو انہوں موت بھی دینی ہے تے قبر بھی دینی ہے. کئی لوگ کہتے ہیں جڑے سمندراں چ ڈوب کے مارے، فرمایا جتھے انہوں دا مٹیریل ہے اتھے انہوں دی قبر ہے، اتھے انہوں دا حساب و کتاب ہے. اتھوں اگلے جمعے شروع کریں گے. اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ.